ينطقو نطق بالقرآن تیرا صرف نہ مراد بلکہ ما ينطقو نطق ٹکی ذکر اوڑو ما یقرعو نوے زکا قراءت با منکرین حدیثو صرف قرآن تا شامل کرے ہوئے اللہ سبحانہ وتعالی تا دے ہر فتنے پتوا اللہ سبحانہ وتعالی دا حجیت حدیث مسئلہ اور دا منکرین حدیث رد چکی لفظ دا نطق روڑو دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم زبان مبارک اگر دا حجت مقام تورسولا کہ قرآن حجت دے نو یو وجہ دادا چپ دے باندے نطق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کڑے دے اور کا احادیث دا محمد مصطفیٰ حجت دی پدے وجہ باندے دی چپ دے باندے نطق محمد مصطفیٰ کڑے دے اللہ صرف دا قراءت نہ وحی نہ ویلے اللہ نطق دا وحی ویلے دا وما ينطقو عن الہوا محمد مصطفیٰ نطق پخواہش سر نکی دا خپل طرف نہیں نکی ان ہوا الا وحی یوہا ان ہوانا دا منکر حدیث استدلال باطل دے چی ہوا مفرد دے او نطق بالقرآن مفرد دے احادیث خو او قرآن چدوارا یوزے کی دا خود تصنیہ شوا او قبیلہ دا مرکبات واری منوائنا وما ينطق عن الہوا ان ہوا کی ضمیر نصرف قرآن تراجع دے ان ہوا کی ضمیر صرف دا ہوا نہ کہ صرف سنت و حدیث تراجع دے بلکہ وما ينطق عن الہوا ان ہوا الا وحی یوحا علماء پوئی گی مقام دا حسر تا اشارہ دا پا حسر کے ہم رد پا منکر حدیث باندے پا دی حسر کے ہم رد پا منکر حدیث او پا دی حسر کے ہم استدلال او دلیل دے پا طریقہ دا حجیت حدیث باندے یو طریقہ دادا ان ہوا الا وحی یوحا محمد مصطفیٰ چکم نطق تی اگر نطق تے وحی ویلے دا اگر نطق دا قرآن دے اگر نطق دا حدیث دے بس دک وحی دا نو یو خو دلیل دا شو چل نطق دا رسول اللہ وحی دا اگر قرآن وی ہم وحی دا او منکر کافر دے اگر کا حدیث دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی نو ہم وحی دا او منکر کافر دے دوین طریقہ استدلال دالے انہو الا وحی یوحا وہی صرف قرآن تو ہوئے وہی صرف حدیث تو ہوئے وہی صرف نطق رسول تو ہوئے نو دا عقل پا ذریعہ باندے دا معارضی پا دوران کے حدیث پا عقل تللو کے دا ہر منکر حدیث پا مقصد پیڑ دا چستا عقل ہوا ہی ندا ستا عقل میزان ندے ستا رائل اعتبار نشور کے دے تد موضوعنا دا میزان دا فرق دا پارا ستا آرا کافی ندی ان ہوا الا وحی یوحا کہ وحیدہ اگر قرآن دے کہ وحیدہ اگر حدیث دے کہ وحی ندا اگر دستا عقل ندے وحی ندا نستا رائے ندا دو خبری شوے یو خدا کہ وحی قرآن و حدیث دا بلا خبر دا کہ دا منکر حدیث ذہنیت او دا چا اصول او دا چا رائے پاگی باندی جسم قرآن نشرت کے دے دا غسی دا محمد مصطفیٰ فرمان نشرت کے دے دا رب قرآن دے پدا سے بلیغ انداز کے دا ہر منکر حدیث پا مخباندے سپیڑ دا چھے انشاءاللہ دا قرآن و دا حدیث عالمان دا سلفی علماء دا اہل الحدیث سے پہال موجود بھی انشاءاللہ ندہ واصل ابن عطا پا شکل کے منکرین حدیث میدان ترات لیشی ندہ عیسیٰ ابن عبان دی دا اصول پا طرز باندے منکرین حدیث میدان تنشرات لے دا عبداللہ چکرال بھی دی پشان خلق دا محمد مصطفیٰ احادیث نشرت کولے دا جناب پرویز سے پشان تی خلق دا غیب عقل باندے منگ دا محمد مصطفیٰ احادیث نشو تللے منگ دا دے خلق پا عقل باندے او دا سر سید احمد خان پرائے باندے احادیث نرد کو منگ دا تمنائے مادی دا عقل دا کمزورے دا وجہ دا محمد مصطفیٰ احادیث نرد کو منگ دا ابو ظفر نو شہروی پا کتابونو باندے دا محمد مصطفیٰ احادیث نرد کو منگ دا ملتانیانو او دا لکلیانو پا جبو باندے دا محمد مصطفیٰ احادیث ننکل کو منگ دا جاوید احمد غامدی پا آراو
په نظریاتو باندې احادیث نه رد کوو موږ سره قرآن دی موږ سره احادیث محمد مصطفیٰ صلی الله علیه وسلم دی اور اے منکرین حدیثو کلاو غوږونو باندې اورئ فرقه پرست د احادیثو دفاع نشي کولی جامد مقلدین د احادیثو دفاع نشي کولی تنظیم پرست اکابر پرست مقابر پرست جنډه پرست کتب پرست د محمد مصطفیٰ د احادیثو دفاع نشي کولی د رسول الله علیه السلام د احادیثو دفاع چې کوي انشاءالله سلفي ځوانان اور اهل الحدیث به کوي